حضور نے فرمایا جنت کے دروازے تک کچھ لوگوں کو لے جایا جائے گا، اندر ویکھن گے خالد بن ولید کھڑے، صدیق اکبر کھڑے، حیدر کرار کھڑے، امام اعظم ابو حنیفہ کھڑے، سلطان الہند کھڑے، داتا علی حجویری کھڑے، غازی علم الدین کھڑیا، ممتاز قادری کھڑیا، حافظ عدیل کھڑیا، بڑے بڑے شیر کھڑے ہونا دیکھیا، انہوں نے کہا چلو جی دنیا تی بھی ایسا کچھ نہ کیتا تے جنت وچ بھی انہاں نال جان لگیا۔ میرے آقا نے فرمایا جدوں دروازے تے وہ لوگ پہنچن کے دروازہ بند کر دیتا جائے، پھر انہوں نے واپس جا کے چلو اے تے تانوں جڑا تساں مذاق کیتا سی نا دنیا تے دین نال، اے تہاڈے نال مذاق دا جواب ہے۔ باز آؤ، ڈرو خدا سے، تسی نہیں، تسی تو حضور دے غلام ہو نا، میں تہاڈے نال نہیں، تہاڈے وچ کسے بندے نال بھی میرا خطاب نہیں، انہاں نال ہے جنہاں کلمہ پڑھ کے مسئلہ ختم نبوت سمجھ نہ آیا، انہاں نال میری گل ہے، ڈرو ورنہ ادھی راتی تسی کتھوں کتھوں لکھاں روپے میں رستے حساب لا رہے سی تو جڑا صرف پیٹرول ساڑ کے آئے ہو نا، یہ لکھاں روپے آج دے بن دین جا، یہ لکھاں روپے اسی تے کروڑا تک کم چلا جاندا، تہاڈے تے جلیو قیمت ہی کوئی نہیں، یہ قیامت والے دن حضور بلان گے، اس دن پھر تہاڈی انہاں ساری چیزاں دی قیمت پینی انشاءاللہ۔ ہاں جی قیامت والے دن جڑا لبیک دا نعرہ لگنا ہے تسی سوچو کیویں لگنا، اللہ تہاڈی کوئی قیمت نہیں، واللہ تہاڈی کوئی قیمت نہیں، پوری دنیا تہاڈے کول خوف زدہ ہے، اسی گناہگار ضرور ہاں، غدار نہیں، ہاں غدار نہیں۔ پاکستانی قوم اس ویلے اس وقت پوری دنیا تے قیادت کر رہی ہے، یمن بھی لٹیا گیا، شام بھی لٹیا گیا، عراق بھی لٹیا گیا، افغانستان بھی لٹیا گیا، اردن بھی لٹیا گیا، کی بچیا ساڈے کول؟ ایک پاکستان ہے جڑا پوری دنیا نو کھٹک رہا، ساڈے کو ایٹم بم بھی ہے، ایٹم بم دی حفاظت لبیک والی کر سکدے جی، اے جڑے کیبل میں جی رات تسی ایم این اے بناؤ پیر صاحب نو، تے پیر صاحب جدو جان گے نا اسمبلی تے اسی انہاں نو کیوڑے دی رسی وٹ کے دیاں گے، تے انہاں نو عرض کراں گے حضور جیڑا پاکستان تے اسلام دے خلاف اسمبلی ممبر بولے اس دی تسی مشکاں بند دینیاں، کوئی تقریر او دے خلاف نہیں کرنی، انہوں تسی کرسی نال بند دینا ہے، شامی ساڑی گڈی آئے گی انہوں لے آئے گی، پکی گل۔ پاکستان کا کھاتے ہو اس کے خلاف بکواس کرتے ہو، پاکستان اسلام کی خاطر بنا ہے، ورنہ تو تم آج کیا سے کیا ہوتے، ایک پاکستان بیٹھ کر کیبلوں پر کہتے جی انڈیا یہ ہوتا ہے، تینو بہو انڈیا نال پیار ہے تو بارڈر کراس کر جا، مودی نہ جا کے رشتے کر۔ پاکستان تو صرف محمد عربی دے غلامہ واسطے بنیا، اسلام واسطے بنیا، ناموس رسالت دی حفاظت واسطے بنیا، ختم نبوت دے اللہ منو یہ ہولیاں منان واسطے نہیں بنیا۔ حضور سدھے تیر نہ ہو گیا تو دوسرے دن میں تھا گل کرنا، دو چار دیا مشکاں بن کے سی جدو گڑی پایا کدھر لے جا رہا ہے، انہوں کہتا تینوں گنڈا سنگھ بارڈر تے لے جا رہا، تینوں پاکستان موافق جے نہیں آیا، تینوں اسلام موافق جے نہیں آیا، تینوں اتنے انہوں دے حوالے کر رہے ہیں جا کے جا گولڈن ٹیمپل 2 دن سکھا نہ، ہاں جی مودی نہ جڑا بڑا مندر بنیا وہ دبئی بنا رہا ہے، سب کچھ بکا تھا عزت اصلاح بی بی کی، دبئی دے میرا میں کی گاڑ پھر کہتے مولی خادم گاڑاں کٹدا، حضور ان مندروں کو گرانے کے لیے آئے اور آج تم عرب کے مال سے مندر بناتے ہو، انشاءاللہ لبیک کی حکومت آئی تو اسی تہاڈے کو بھی پترو حساب لینا ہے انشاءاللہ، اتنے تہاڈے کول پیسے ہیں تے مسجد بنواؤ، مندر مودی نو خوش کر کے کنوں خوش کر رہے ہو؟ وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ، مسجدیں تو اللہ کی ہیں، بتا تو مندر بنا کر کس کو خوش کر رہا ہے؟ اور پھر اسلام کے دعوے بھی کرتے ہو، ڈرو خدا سے، ہوش کرو، کچھ مکر و ریا سے کام نہ لو، یا اسلام پہ چلنا سیکھو یا اسلام کا نام نہ لو۔ اسلام کو تمہارے جیسے غداروں کی ضرورت نہیں ہے۔ جی جنگ قادسیہ تسی ہن بس اتنی گلاں، لو جی جنگ آخری گل سن لو، اج بابے ہوراں دا تقاضا تے وڈا مڑ مڑ کھڑے ہو رہے ہیں، توجہ جی، میں اور بابے رد لو جی توجہ، مسلمانوں کا مزاج گلیاں محلے نہیں ہوندا، چشتی صاحب کہندے نے گل سنا دو، قادسیہ پتہ ہے نا بہوں وڈی جنگ ہوئی، حضرت عمر دے بارے بڑے پریشان رہندے سن، روزانہ کئی میل مدینہ منورہ تو اس راستے پیدل چل کے آندے سن، بھئی کاش کوئی بندہ کو آوے تے مینوں دسے قادسیہ فتح ہو گیا۔ اللہ ایک دن ویکھے تے ایک اونٹنی سوار، وہ حضرت عمر نو نہیں سی جاندا، ایک اونٹنی سوار بھجائی آوے اونٹنی، تے آپ نے فرمایا او کی گل ہے؟ انہوں نے کہا ہٹو پیچھے، میں عمر نو دسنا قادسیہ فتح ہو گیا۔
حضرت عمر فرمایا اچھا میں تیرے نال نال نسدا تو مینوں سنائی آ کنج پتہ ہویا انہوں نہیں سی پتہ عمر یہی ہے کہے جا یوں ہی جانے نہ تواں سے کہ رت بدل چلی ہے تیری جنبش زباں سے جدوں مدینہ اتنے کئی میل حضرت عمر پیدل نال نسدے رہے اونٹنی سوار دے نال انہوں اے نہیں کہ میں ہی عمر ہاں جدوں مدینہ منورہ پہنچے تے حضرت عمر لوگا کہ السلام علیکم یا امیر المومنین انہوں کیا اے عمر انہوں کیا ہاں میں ہی عمر ہاں یار میں کہا تسی میں نے اتھے نہیں دسیا فرمایا نہیں تو اپنی ڈیوٹی دے آیا نا میں تینوں روکنا نہیں سی رستے وچ کیوں جی پروٹوکول کے بغیر کیوں جی قادسیہ تو فتح ہو گیا نا گل اے تو معمولی جی تانوں سنائی قادسیہ بہت وڈی جنگ ہوئی بہت وڈی جنگ ہوئی حضرت عمر اتنے تک فرمان سن درمیان کوئی دیوار آ جائے اس حد تک گل بڑی دور چلی گئی سی پتہ ہے کدی وجہ تو فتح ہوئی جی حضرت ابو محجن سقفی دی وجہ تو فتح ہوئی آپ نے نا تلوار اج پکڑی تے گھوڑے تے بیٹھے لکھاں دی انہاں دی صفاں سن آپ گھوڑا دوڑایا تے این ٹک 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 اللہ اینج انہاں دیاں صفاں کٹیاں جویں تسی پٹھے نہیں کٹدے اے نہیں سی کہ کھڑے ہوئے سن ہاں جی کٹ لو اینج نہیں سی مطلب تسی سمجھو آہو جی پٹھے تے انجی بیچارے ہوندے اینج نہیں سی او پورے کرو فر نال تلواراں تے ہر شے لے کے کھڑے سن لیکن محمد عربی دے شیر دے سامنے انہاں دا کچھ پڑھ نہیں سی یہ غازی یہ تیرے پراسرار بندے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی دو نیم ان کی ٹھوکر سے صحرا و دریا سمٹ کر پہاڑ ان کی ہیبت سے رائی دو عالم سے کرتی ہے بے گانہ دل کو عجب چیز ہے لذت آشنائی اللہ توجہ جی جدو قادسیہ فتح ہو گیا نا تو تانوں پتہ ہو سپر پاور سن انہاں دے خیمے بڑے وی آئی پی قسم دے خیمے تے بڑے اوتے قالیناں بچھیاں تے حضرت سعد ابن ابی وقاص نے حضرت زبیر بن عوام نو بلایا تے فرمایا بڑے صحابہ زخمی ہو گئے آج بڑے آرام دہ قالیناں بچھیاں انہاں دے خیمے وچ آج سارے زخمی صحابہ تے تابعین انہاں خیمے سواؤ تاکہ سویر تک انہاں دے زخم ٹھیک ہو جان آپ نے فرمایا کہ میں اپنی بیوی اسماء بنت ابی بکر سیدنا صدیق اکبر دی بڑی صاحبزادی انہاں دے نکاح وچ اے حضور دے پھپھی زاد زبیر بن عوام انہاں دے نکاح وچ صدیق اکبر اے کھان پین دے جھگڑے تے بعد چلے نا جی صحابہ تے اہل بیت دے صدیق اکبر دی وڈی دھی جڑی حضور دے پھپھی زاد زبیر بن عوام دے نکاح وچ تے نکی دھی حضور دے نکاح وچ سبحان اللہ کیا بات کیوں جی حضرت عائشہ صدیقہ جی تے بندہ پھر صحابہ صدیق اکبر دے بارے گل کرے توبہ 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 صدیق اکبر جس گھوڑے ہوتے سوار ہو نا اس نے جڑا پیشاب کیتا نا او دا بھی مقابلہ کوئی نہیں کر سکتا اللہ توجہ جی یہ تو موضوع ہی دوسرا ہے نا جی یہ تو پھر تاجدار صداقت کانفرنس ہوئے تو دے وچ میں یہ گلاں بیان کراں ہاں یہ تو ویسے آج ضمناً میں گل کرن لگا آپ نے فرمایا میں اپنی بیوی کول پوچھ کے آنا اسماء بنت ابی بکر کول کہ اسی زخمی صحابہ تے تابعین انہاں دے خیمے سوا دئیے تے جدو آئے نا زبیر بن عوام اپنی بیوی حضرت اسماء بنت ابی بکر جڑا حضور دا کھانا گھر سورج پہنچاندیاں سن انہاں کہا کہ سعد بن ابی وقاص اے کہندے اسماء بنت ابی بکر جلال چ آ گئی ہے فرمایا سعد نے فیصلہ کر تو نہیں دیتا انہوں نے کہا نہیں کیتا نہیں میں مشورہ کیتا ہے فرمایا جاؤ جا کے سعد نو کہہ دیو او جڑے وی آئی پی خیمے نا رومیاں دے او دے صحابہ نہیں سوانے انہاں وچ گھوڑے تے خچر بنو راتی انہاں وچ موتر تے لد کرن انہاں نو پتہ چلے محمد عربی دے غلاماں دی نگاہ وچ تواڈے خیمے دی اے حیثیت ہے اسی تواڈے خیمے ویکھن نہیں آئے اسی تے محمد عربی دے دین واسطے آئے بیٹھے اللہ اے اسلام دا مزاج اسلام دا مزاج ہے نہیں انہیں چاہ دی پیالی پوائی تے لبیک دے خلاف گفتگو شروع کر دی مولوی پیسے لے کے آئے چلیا کہا تو دوبارہ گل کیتی میں تیرے دند باہر کٹ دیاں گا پیسے لے کے آئے تو مولوی خادم کسی جگہ ہی رکھے نہ کسی بندے کو ہی لے کے کسی کھوتے کو لین ہاں کم از کم کوئی مووی کوئی گل تے لے آنا پیڑا اور تے پھکیاں اور ساڑی کام آہو جی آہو جی آہو جی آہو جی میں آگے جڑے پیسے لے کے آنے چلے آؤ تو کئی سال باہر رہ کے ہضم کر دے باقی رہ گئے 21 کروڑ والی گل تے او تے شفیق امینی صاحب کو اسی لے لواں گے پیر صاحب کو لے لواں گے 21 کروڑ دا کیڑا مسئلہ ہے ساڑی قیمت تو کوئی چج دی پانی سی ساڑی قیمت کائنات وچ ایک ہوئی ہے وہ محمد عربی دی غلامی اگلی گل آپ نے پتہ ہے کی فرمائی فرمایا پرانے خیمے جڑے مدینہ پاک تو اسی لے آئے سی نا انہاں خیمے ہوتے مدینہ پاک دا گرد و غبار ہے سارے زخمیاں نو انہاں خیمے سواؤ سویرے تک ٹھیک ہو جان
جڑے خیمے ویخ کے بھی متاثر نہ ہوئے، انہاں دی قالیناں ویخ کے بھی متاثر نہ ہوئے تے زخمیاں دے خون بہندے انہاں خیمے چ لیٹن بھی نہ دیتا. میں اس اسلام دے مزاج دیاں گلاں لاؤ جی ہن بابا جی دی گل آخری ہو جائے. سبحان اللہ. سنا دے جی ہن مولا کائنات والی حدیث پاک سنانا. امام حسن والی تو بہت لمبی ہے، او دے اوتے پھر دو شعر پیر میر علی شاہ صاحب. سبحان اللہ. عن علی رضی اللہ تعالی عنہ قال لم يكن رسول الله صلى الله تعالى عليه وسلم بالطويل الممغط ولا بالقصير المتردد وكان رباطا من القوم ولم يكن بالجاد القطط ولا بالسبت كان رجلا شعرا ولم يكن بالمتهم ولا بالمقلسم وكان في وجهه تدوير ابيض مشرب اداج العينين اهدب الاشفار جلیل المشاش والقطط اجرد ذو مسربت شسن الكفین والقدمین اذا مشا تقلا کانما ينحط من سبب واذا التفت التفت معه بین کتفی خاتم النبوت وهو خاتم النبیین اجود الناس صدرا واسدق الناس لہجتا وعلینهم عریقتا واکرمهم عشیرتا مرعوا بداہتا حابا ومن خالته معرفة حبا يقول نائته لمر قبله ولا بعده مثلا. حضرت کاکا گئے نا صحابی رسول جرنیل سن کاکا گئے نا رومی بادشاہ نا مذاکرات کرن. انہیں رومی بادشاہ نے کیا بھئی بڑا شیر لے آؤ ایتے تاڑ کے رکھو. جدو حضرت کاکا میرے محلے داخل ہو نا مذاکرات واسطے تسی شیر کھلا چھڑ دینا ہے تے آپو غائب ہو جانا ہے. شیر انہوں کھا جائے گا. اسی کہاں گے جی ساڑھا شیر رسی توڑا کے پہ گیا محمد عربی دے غلام نو. تے حضرت کاکا جدو اندر ہوئے نا تے شیر بڑا اچھل کے آیا. آپ نے انج ہاتھ رکھیا ہو دے منہ وچ انج دا جبڑا چیر کے اتھے سٹ دیتا جن. میں ہن حضرت صاحب بن عبادہ والی گل ختم کرن لگا. جی اپنے آپ نو بدلو تے جنگ ہی حل ہے مقبوضہ کشمیر دا. مقبوضہ کشمیر دا حل جنگ ہی ہے. تے مودی دے ٹرمپ دے ہاتھاں وچ ہاتھ انج ہی چھٹ سکدے ہیں. اج اعلان ہوے تو کفر اتنا ہی ہوندا ہے بس. ہاں مومن دے سامنے نہیں. اے نہ میں تانوں اج سچی گل کرنا. اج تسی اعلان کرو پورے کفر جناب پھوڑی بچ جانی. انہاں کہنا تانوں نہیں اسی حل کرانے. انہاں کہنا نہیں اسی ہن خود حل کرنا ہے. تسی تشریف رکھو بادشاہ تے تسی او تے کھاؤ پیو اپنا جو گند کھانا ہے. اسی محمد عربی دے غلام کھجوراں ادیاں کھا کے لڑن والے دے وارث اٹھ کھڑے ہوئے ہاں. پتر لگدے ہن اسی آپو حل کرنے ہاں. اسی ہندو اینو پتہ نہیں سی اے محمود غزنوی دے وارث سن. اے ہندو نے شرارت کیتی کیوں ہے؟ اتنی بات ہے. او دے نہیں مودی جڑا بڑ کر رہا نا اس بڑ دی تاں ہی اٹھدی بند ہونی. انہوں نکیل پاؤ اس اٹھ نو. اس دا نکیل ایک ہی طریقہ ہے جہاد جنگ. او دا طریقہ ہے. اس تو علاوہ کوئی گل کوئی نہ. مکہ شریف بھی حضور نے جنگ نال ہی فتح کیتا ہے. ہاں یاد رکھو میری گل. حضور جدو تلوار لے کے جس دن آئے نا مرہ زہران تے حضور نے فرمایا صحابہ نو کہتے روشنی کرو ہر جگہ روشنی پھیلا دو آگ روشن کرو. تے مرہ زہران تے جدو راتی ہزاراں دے حساب نہ روشنیاں صحابہ نے کیتیاں نا تے مکے والے گھروں باہر نکل آئے. انہاں کیا ہوئے تے کیسر و کسرا دیاں فوج آ گئیاں. نہیں وہ ایک بندہ کہنے لگا نہیں یہ تے محمد عربی دی فوج آ گئی. ہاں جی یہ تے حضور آ گئے. ایک گل انجی ہے تو انہوں اپنی فوجوں تے داخل کرنی پڑنیاں. ہاں جی بالکل ہے. امریکہ تو کوئی ٹرمپ آج بھی کہندا دوستو کشمیر کا مسئلہ حل کرو. تینوں اسی تو ساڈا کیڑے دوست ہے؟ تو یہودی نصرانی ساڈا مسلماناں دا دوست نہ ہو سکدا. ساڈے قرآن وچ موجود ہے لا تتخذوا اليهود والنصارى اولیاء. اے ایمان والےو یہود و نصارا نو دوست نہیں بنانا. بعضهم اولیاء بعض ایک دوسرے دے یارن. دسو جی مودی دے ہاتھ چوں نے کیویں ہاتھ پایا؟ ساڑھے بزرگ فرماندے نال کفر ملت واحدہ. کفر ملت واحدہ ہے. او ہندو ہوئے یا یہودی ہوئے یا نصرانی ہوئے یا بدھ مت ہوئے یا وہ چین والے ہون یا امریکہ والے ہون یا کینیڈا والے ہون یا جتھوں دا بھی کافر ہوئے وہ ایک ہی ملت ہے. لیکن اسی جنا ایک دم ادھر ایک دم ادھر ایک دم ادھر اسی ملت واحدہ کیوں نہیں بن کے ہندو نو چیلنج کر دے؟ سعودیہ بھی نال پاکستان میں کھڑا ہو جائے اور عرب امارات بھی کھڑا ہو جائے ترکی بھی کھڑا ہو جائے انڈونیشیا بھی ملیشیا بھی ایران بھی یہ سارے کھڑن جی پاکستان تو حملہ کر اسی تیرے نال. کیوں جی کفر ملت جب واحد ہو سکتی تھے اسلامی ملت ہے ہی واحد. اپنی ملت پہ قیاس اقوام مغرب سے نہ کر کہ خاص ہے ترکیب میں قوم رسول ہاشمی. ان کی جمعیت کا ہے ملک و نسب پر انحصار اور قوت مذہب سے مستحکم ہے جمعیت.
ਸਾਡਾ ਤਾਂ ਰਿਸ਼ਤਾ ਹੀ ਲਾ ਇਲਾਹਾ ਇल्लल्लाह ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲullah ਦਾ। ਸਾਰਿਆਂ ਨਾਲ ਰਿਸ਼ਤਾ ਸਾਡਾ ਕੀ ਵੇ ਭਾਈ? ਬਸ ਜੰਗ ਹੀ ਹੱਲ ਹੈ। हुजूर ਜਦੋਂ ਤਲਵਾਰ ਲੈ ਕੇ ਗਏ ਤੇ ਮੱਕੇ ਵਾਲੇ ਫਿਰ ਹਿੱਲੇ ਕਿ ਨਾ ਹਿੱਲੇ? हजरत साद बिन उबादा जदों क्या सी वड देंगे, इरतजत आलो मक्का था। ऐ इमाम ने लिखा है, ऐ मेरे को पई है सुबुल हुदा व रशाद च फरमाते इरतजत आलो मक्का था। मक्का ही नहीं पूरा आले मक्का हिल गया। उन्हें क्या आज वडे जाना है? रसूलुल्लाह उधर तशरीफ ले आ रहा है जन्नतुल मुअल्लम। हुजूर दा सर अक़दस है, हुजूर दा सर अक़दस है झुके हुए सी। कजावे दी अगली जड़ी लकड़ी सी ना, सहाबा कहंदे ने हुजूर दा पेशानी मुबारक उन्होंने छू रही सी। माना ये सी हुजूर ने अपनी उम्मत नू तालीम दी जे अल्लाह नेमत देवे ते सिर चुकना नहीं, सिर झुका के रहना। ये साढ़े वास्ते सी। कहते फिर हो जदों मक्का पूरा हिलिया, एक शायर ने फिर शेर लिख के दिते। बस वो शेरां उत्ते मैं गल मुकान लगा। हजरत साद दी गल अजे रहिंदी क्यों जी? वो शेरां उत्ते ताकि इन्हां नू पता लगे भाई कश्मीर दी आज़ादी सिर्फ जंग नाल ही हो सकदी। अक़वाम मुत्तहिदा या ट्रंप दे पुत्र शुतर ये कुछ नहीं कर सकते सिवाय इसके। क्यों जी? इकबाल कहता है मैं यूरोप विच हो क्या आया। मैं कहा की वेखे? कह लगा शरह यूरोप बेनज़ाए कीलो काल बर्रा करदास पर गुरगा हलाल। कह लगा मैं यूरोप विच हो क्या आया। पूरे यूरोप दा इस बात उत्ते इत्तेफाक है कि जिथे मुसलमान भेड़ मिले भेड़िया उन्होंने खा जाए, ओदा कोई गुनाह कोई। नक्शे नौ अंदर जहां बायन देहात अज कफन दुजदा चे उम्मीदे कशात। इकबाल कहता उठा मुसलिया खुद अपनी हिफाजत के लिए बंदोबस्त कर। इन्हां कफन चोरा करो तेन केड़ी उम्मीद है? एक कफन चोर जिन्होंने इकबाल बार बार कफन चोर कहता। क्यों जी? ते तुसी उन्होंने अपना किस तरह खैर खा कहते हो? मुसव्वर पाकिस्तान उतो पढ़ के आया, उतो वेख के आया, उतो सारा निजाम वेख के आया। तौबा तौबा। जदों हजरत साद ने नारा लाया ना पूरा मक्का हिल गया। मक्के वाले सलाह की भाई बचन का तरीका है कि रसूलुल्लाह दी बारगाह में शिकायत करो साद बिन उबादा दी कि ये तो मारन दियां धमकियां ला रहा, काबे च भी वड्डण दियां। उन्हें एक जनानी नू शेर लिख के देते औरतों के हुकूक पर भी। हुजूर इधर तशरीफ ले आ रहे, वो जनानी हुजूर दी ऊँटनी दे अगे खड़ी हो गई। अजय उन्हें कलमा नहीं पढ़िया। जेड़े साहबी नाल सन हुजूर ने फरमाया ऊँटनी रोक दो, ये क्या कहती है? औरतों के हुकूक की बात करते हो। हुजूर ने नहीं फरमाया इसको कैद कर दो। क्यों जी? ये तो मुशरिका औरत है, ये मेरी सवारी के सामने आ गई है, इसको कैद कर दो, ले जाओ इसको यहाँ से। हुजूर ने फरमाया सवारी रोक दो। है काफरा लेकिन है तो औरत ने थी। गल तो सुन दो मैंने क्या कर। औरतों के हुकूक की बात करते हो तुम। क्यों जी? गलियां बाजारा च नचा के औरतों के हुकूक की बात करते हो और उनकी जिस्म फरोशी के अड्डे खोल कर औरतों के हुकूक की बात करते हो। शराब और शबाब के क्लब खोल कर तुम औरतों की बात करते हो। दुख्तर अकरा चू नबी आदम ताई दी धी नंगे से राई था। इकबाल कहता दुख्तर अकरा चू नबी बे पर्दादीद चादर खुद पेशे रुए ऊ कशीद माजा खातून तय और या तरम पेश अकवा में जहां बे चादरम। इकबाल ने फिर आगे रोया, कहने लगा या रसूलल्लाह आदम ताई दी धी नंगे से राई तुसी चादर दे देती, आज आप दी उम्मत सारी नंगे सिर हो गई, इन्हों भी चादर दे दो। माजा खातून तय हुजूर असी तो उस आदम ताई दी धी नालों भी ज्यादा नंगे हो गए। इकबाल फिर अगे रोया बारगाह रिसालत की हुजूर साढ़े वास्ते भी करम फरमाओ। असी यही दुआ मंगते हैं हुजूर साढ़े वास्ते भी करम फरमाओ। लो जी जदों उस हुजूर के सामने आके खड़ी हो गई ना औरत, हुजूर फरमाया क्या कहती हो? हुण जरा सुनो। हजरत गल तो इंज होवे पूरा मक्का हिले तो फिर हुजूर की बारगाह में शिकायत लैके आए। उन्हें क्या या नबी अल हुदा इलैका लजा हय्य कुरैशन वला तहीन लजाई दाकत अलैना बिल अंसार। या नबी अल हुदा इलैका लजा हय्य कुरैशन वला तहीन लजाई हीन दाकत अलैहिम सादुल अर्द व आदाहुम इलाहुस समाई खज़रजियुन ला यस्ततियु मिनल गैज़ रमाना बिन नस्र वल अव्वाई इन्ना सादन युरीदु कासिमत ज़हर बिआलिल हुजून वल बतहाई वलन अफहमल वादी वनादा या हुमादल अदबार आलल लिवाई लतकूनन्न बिल बिताख कुरैशुन फक़दल काइफी कुफिल इमाई फनहयन्नहु फइन्नहु असदुल उसदिल दल गाब इंद वालिगिद दिमाई। ऐ लिख के लाई हुजूर आज कुरैश पर जमीन तंग हो गई, आज रब भी अर्श अजीम का मालिक भी इन पर नाराज है। हुजूर आज साद बिन उबादा कुरैश की कमर तोड़ना चाहता है जी या रसूलल्लाह। इंजे गुस्से नाल जेड़ा उन्हें ऐलान किया है ना खज़रजियुन ला यस्ततियु मिनल गैज़, हुजूर जेड़ा उस गुस्से नाल ऐलान किया ना, इस गुस्से ते जलाल दी हालत जे मक्के च दाखिल हो गया ना ते मक्के वालियां नू अव्वा और नसर जेड़ा सितारा है ना आसमान दा, हुजूर इन्हें पूरे मक्के वालियां नू चुक के उहदे ऊपर सुट देना है।
حضور ہے نا پورے مکے نو چک کے سٹ دینا ایک طرف حضور ہے نو اگے کیے فلینا فمل وادی ونادا یا حماد الادوار یا اللوائی لتکونن بالبطاق قریش فقط القائے فیو کف لمائی حضور جی سعد بن عبادہ اپنے لشکر نہ اس غصے داخل ہو گیا نا تے پورے مکے والے اج اینج مسئلے جان گے جویں